تسی خوش ہو تاں اسی آپے ہی خوش ہاں۔ شالا سجن جوانیاں مانو۔ تہاڈے حصے دے دکھ رب سنج چا دیوے، پئے سکھاں دیاں چادراں تانو۔ میری خیر اے، اوڑے کے نبھ ویسی۔ میری خیر۔ میں سب نوں کجھ نہ جانو، پر ہر ہس کے ملن والا لگدا نہیں، کجھ دشمن سجن سنجانو۔ ہر ہس کے ملن والا لگدا نہیں، قریشی صاحب۔ ہاں۔ شعر تے توجہ کریسو، نواں شعر ہے انہاں واسطے، او جیہڑے اپنے آپ نوں بہوں کوئی سمجھیندے ہن۔ سائیں ساڈی فکر نہ کر، سان کجھ نہیں ہوندا، نہ ساڈی ذات دا ایڈا غم کر۔ اللہ حسد دی مرض اے دور کرے، کجھ اپنے آپ نوں دم کر۔ ہاں، اللہ حسد دی مرض۔ واہ واہ۔ میثم دے ناں توں سڑ سڑ کے نہ انجے کالا کملیا چم کر، تیں سان دسنا ہے اساں کے کرنا ہے، جا ٹر جا اپنا کم کر۔ ہاں، دوبارہ اگر سننا چاہندے ہو تو سارے رلا کے تاڑی مارو جی۔ دوبارہ شعر دا حکم جی۔ میں بڑا پڑھدا، پراں کم کر کملیا بانساں دے، لراں نال مقابلے نہیں ہوندے۔ پراں بھاویں جھگیاں جیڈیاں ہی سوہنیاں ہوون، گھراں نال مقابلے نہیں ہوندے۔ بھاویں جیڈے کدی میثم کاں تے بازاں دے، جویں میثم کاں تے بازاں دے پراں نال مقابلے نہیں ہوندے۔ انجے سوہنیا کدی وی مادیاں دے نراں نال مقابلے۔ مکر ہن، بھروسہ کہیں تے کے کریے۔ ہائے۔ بے لبھیاں وچ وی مکر ہن، جیندے اگوں سر نوائیے چا، او میثم دیندے چکر ہن۔ ستم نہیں یار ساڈے نال پئے لیندے او وی ٹکر ہن، جنہاں دی سمجھ ہی نہیں آندی، مؤنث ہن، مذکر ہن۔ ہاں۔ ہر حال اچ کوڑے کوڑے ہی رہندے، جیڈے بے باک پئے ہوون۔ نہیں قطعاً منافق مخلص ہوندے، جیڈے خوش اخلاق پئے ہوون۔ کداں جتن شاگرد استاداں توں، کداں جتن شاگرد استاداں توں، بھاویں ڈھیر چالاک پئے ہوون۔ پیو وت وی میثم پیو ہوندن، جیڈے پتر کجاک پئے ہوون۔ اسی ویکھیے ہا تین کون چھڑائے۔ آخری شعر۔ ویکھیے ہا، نہیں۔ آخری شعر۔ نہیں، انج نہیں، انج نہیں۔ جبو والیاں دی فرمائش ہے، جالے لگ گئے۔ اسی ویکھیے ہا تین کون چھڑیندا۔ بھائی رب نواز۔ جے تیرے یار شکنجے کسیے ہا، ساڈے پیراں تے توں نک گڑیندا، اسی تیرے حال تے ہسیے ہا۔ او کملے، توں سان آہدا ہے، توں سان آہدا ہے جو ساڈا لیول ہی نہیں۔ توں سان آہدا ہے۔ ویکھ میثم کھوکھر نوں، توں سان آہدا ہے جو ساڈا لیول ہی نہیں۔ تین دھرتی وچ انج دسیے ہا، سن نبی دا میثم شرم مریندا ہی نہیں، تاں لیول کر کے دسیے ہا۔ نوال جبو والا۔ آ بانہہ کھلی ای توں ثابت کر جے دل اچ کوئی وسایا ہے۔ تیرے میثم تیتھوں وکھرا جے کہیں دا نام ہی چایا ہے۔ میں سوچیا ای اگلے دیہوں بہہ کے تے اے اندازہ لایا ہے، توں اتنا مین ہسایا نہیں، توں جتنا مین روایا۔ ہائے، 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 ہائے۔ اوہدے بعد کوئی بشر پسند نہ آیا۔ انج دل نوں تالے لگ گئے، اونوں بھلن دی کوشش بے سود رہی، ساڈے زور وی بالے لگ گئے۔ بھائی۔ ارمان اس گل دا ہے، ساہیوال آلیو، ارمان اس گل دا ہے۔ کلیارا۔ سن انہاں دے چیتے او ہور خیالے لگ گئے۔ لگ گئے۔ انہاں دی لاپرواہی دا صدقہ میثم ساڈے ذہن اچ جالے جالے لگ گئے انہاں دی۔ تیرے بعد جیون نوں دل نہیں کیتا، نہ کائی وسن دی شے ہے جوڑی۔ ملک نعیم۔ ہکا تانگھ ہی رہی اے، ساہ مک ویندے یا تکلیف ہو ویندی تھوڑی۔ ہاں، ہکا تانگھ ہی رہی اے جو ساہ مک ویندے۔ یا تکلیف ہو ویندی تھوڑی، ساڈی قسمت میثم کوئی جوڑ نہ بنیا۔ بس ساڈی قسمت۔ کلیار صاحب، نعیم صاحب، ساڈی قسمت میثم کوئی جوڑ نہ بنیا۔ پچھے تیں وی واگ نہ موڑی، اساں کئی واری موت نوں گاٹے لایا ای، پر ساڈی زندگی چوک چوک نہ چھوڑی۔ ہائے، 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 ہائے۔ سائیں، دنیا تے ایہو جیہا ہک وی گھر نہیں جن نہیں تقدیر روایا۔ استاد خرم۔ آکھے من پریشانی کائی نہیں، کسے ماں او لال نہیں جایا۔ کداں میثم جگ توں وکھرا۔ ہاں۔ دکھاں ہر نوں گھیرا پایا، تقدیر اک ٹھوکر سن وی ماری، ساڈے حصے وی یار نہ آیا۔ مینوں ددھ ددھ دسیندا ای۔ مینوں ددھ ددھ، واہ، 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 واہ۔ ہن بھاویں بخت ڈڈھیندا وتے، ودا مٹیاں چھانے کے فائدہ۔ ہن بھاویں بخت ڈڈھیندا وتے، آئے چاننے والا۔ ودا مٹیاں چھانے کے فائدہ، جداں سجن نہیں رہے، بھاویں دور ہووے، کرے کول ٹک کے فائدہ، کے فائدہ میثم شہرت دا؟ ایدا میرے بانے کے فائدہ، جا جاننا اس جاتا کجھ نہ، میں دنیا جانے کے فائدہ؟ او میرے کان کملے وے، شہرت کائی شے نے۔ اساں بڑا کجھ گھاٹے کھادے نے۔ اوئے یار۔ او کون؟ رانا اشرف ہال سعودی عرب۔ سیٹ اپ چنگا بنایا۔ شہزاد سائیں، محبتاں سائیں، ہر حال اچ کوڑے کوڑے ہی رہندے۔ ہر حال اچ۔ جیڈے بے باک پئے ہوون، نہیں قطعاً منافق مخلص ہوندے، جیڈے خوش اخلاق پئے ہوون۔ واہ، کداں جتن شاگرد استاداں توں۔ کداں جتن شاگرد؟ کداں جتن شاگرد استاداں توں، بھاویں ڈھیر چالاک پئے ہوون، پیو وت وی میثم پیو، ہاں۔ جیڈے پتر کجاک پئے ہوون۔ ہاں، پتہ لگا ای۔